فیصل آباد دے سرکاری ہسپتال وچ کھیڈی گئی خون دی ہولی۔ دو سکے بھراواں سمیت تن بندے موقعے اتے ہی دم توڑ گئے۔ فائرنگ اینی کو زیادہ سی کہ مریضاں تے ڈاکٹراں لیٹ کے جاناں بچائیاں۔ عدالت توں شروع ہون والی لڑائی ہسپتال تیکر کیویں اپڑی؟ پولیس نے کتھے غفلت کیتی؟ ایہہ ساری سٹوری اج تہانوں سنانے آں اج دے ولاگ وچ۔ السلام علیکم ناظرین، بھلیکھا ٹی وی دے نال میں آں اعظم توقیر۔ ناظرین، اج دی کہانی اک سرکاری ہسپتال دی اے، جیہڑا کہ فیصل آباد دے وچ، جیہدا ناں پہلے سول ہسپتال سی اور ہن اوہدا ناں اے الائیڈ ہسپتال 2۔ اس ہسپتال دے وچ جناب چٹے دن ایمرجنسی وارڈ دے وچ شدید فائرنگ ہوندی اے۔ شدید فائرنگ دے نتیجے دے وچ تن بندے جیہڑے نیں اوہ موقعے اتے ہی ہلاک ہو جاندے نیں، جنہاں وچ دو سکے بھرا نیں تے اک مخالف پارٹی دا بندہ وے۔ ایہہ ساری کہانی کیویں ہوئی، ایہہ لڑن والے کون سن، مارن والے کون سن تے مرن والے کون سن، ایہہ اسی تہاڈے نال شیئر کرنے آں۔ فیصل آباد لاگے اک پنڈ اے، 215 آر بے چک دا ناں اے۔ ایتھوں دے رہائشی نیں، مقتول پارٹی اے بابر، صابر، جعفر حسین وغیرہ تے مخالف پارٹی اے طاہر اسلم، انتظار، ملازم حسین، گلفام تے علی احمد وغیرہ۔ ایہناں دے درمیان زمین دا تنازعہ چلیا آ رہیا اے کافی دیر توں اور ایہناں دی آپس وچ دشمنی اے۔ مقتول پارٹی دے اتے دوجی پارٹی نے 365 دا اک کیس کرایا اے اور اس کیس دے سلسلے وچ پیشی تے آؤندی اے مقتول پارٹی اور اس توں بعد مدعی پارٹی جیہڑی اس کیس دی، یعنی اوہناں دے مخالف، اوہ وی عدالتے آ جاندے نیں۔ عدالتے جدوں آؤندے نیں تے ایہناں دا آمنا سامنا ہوندا اے تے لڑائی ہو جاندی اے۔ اس لڑائی دے وچ مقتول پارٹی دے کوئی دو تن بندے زخمی ہو جاندے نیں۔ جدوں زخمی ہو جاندے نیں، اس توں بعد اوہ جاندے نیں متعلقہ تھانے اور تھانہ لگدا اے اوہنوں سول لائن فیصل آباد۔ اوتھے جا کے مقتول پارٹی کہندی اے کہ ساڈی لڑائی ہوئی اے، ساڈے ایہہ بندے زخمی نیں، اک تے اسی ڈاکٹ بنوانا وے ہسپتال توں مقدمہ درج کران لئی، ساڈے نال بندہ بھیجو۔ دوجا سانوں شک ایہہ وے کہ مخالف پارٹی ساڈے تے حملہ کرے گی، ساڈیاں جاناں نوں خطرہ اے، سانوں سیکیورٹی دیو۔ لیکن اگے بیٹھی اے ساڈی پنجاب پولیس۔ پنجاب پولیس تہانوں پتہ ہیگا، پولیس بہادر، اوہناں دی اک اپنی مرضی ہوندی اے۔ اوہ چاہن تے بہت کجھ کر سکدے نیں، نہ چاہن تے اوہ سامنے بیٹھی ہوئی چیز جیہڑی اے، سامنے بیٹھا اے ملزم، اوہنوں وی کہندے نیں کہ ملزم نہیں اے تے کندھ بیٹھی اے۔ خیر، پولیس نے اوہناں نوں سیکیورٹی کوئی نہیں دتی، اک اہلکار دتا اے ڈاکٹ بنان واسطے۔ اوہ ڈاکٹ بنوان واسطے جاندے نیں جناب ہسپتال۔ ہسپتال کیہڑا اے؟ سول ہسپتال اوہنوں پہلے کہندے سن تے ہن اوہدا ناں اے الائیڈ ہسپتال 2 فیصل آباد دے وچ۔ محسن نقوی صاحب نے ایہدا ناں چینج کیتا سی تے اوہ سول توں الائیڈ ہسپتال 2 ایہدا ناں پے گیا۔ خیر، اوتھے جاندے نیں ڈاکٹ بنوان لئی، ایمرجنسی چ اوہناں نوں لجایا جاندا اے۔ ایمرجنسی چ لجا کے تے بیڈاں تے لٹایا جاندا اے، اوہناں دا چیک اپ کرنا ڈاکٹر شروع کر دیندے نیں تے اکو دم اوتھے اندھا دھند فائرنگ ہو جاندی اے۔ مخالف پارٹی وارڈ دے وچ وڑ کے چٹے دن فائرنگ کرنا شروع کر دیندی اے۔ فائرنگ اینی کو شدید ہوندی اے کہ ڈاکٹراں، مریضاں تے مریضاں دے لواحقین جیہڑے نیں اوہ زمین تے لیٹ گئے، کجھ جیہڑے نیں اوہ نسدے بھجدے تہانوں ویڈیوز دے وچ نظر آن ڈہے نیں۔ نس بھج شروع ہو جاندی اے، بھگدڑ مچ جاندی اے اور فائرنگ جیہڑی اے اوہ کوئی اک ادھا کونا چھٹا نہیں ماریا، بلکہ باقاعدہ اوہ فائرنگ ہوندی ہی رہندی اے۔ اس واقعے دے نتیجے دے وچ دو سکے بھرا جیہڑے نیں، جنہاں دا ناں بابر اور صابر اے، اوہ دو سکے بھرا قتل ہو جاندے نیں اور اوہناں نوں بڑی کلوز توں جا کے گولی ماری جاندی اے۔ دسیا گیا ہیگا کہ اوہناں نوں بالکل دوواں اکھاں دے درمیان، یعنی متھے دے وچ جا کے گولیاں دوواں بھراواں نوں ماریاں گئیاں نیں۔ اس واسطے آن دی سپاٹ اوہناں دی موت ہو جاندی اے۔ اچھا، فائرنگ اینی کو شدید اے، اک تے ظاہر اے ہال ہیگا ایمرجنسی دا، بند کمرہ ہیگا، گولیاں کندھاں چ وج کے دوجیاں کندھاں تک وجدیاں پئیاں نیں۔ اس دوران مخالف پارٹی جنہے حملہ کیتا سی، اوہناں دا اک اپنا بندہ نا، جیہدا ناں سی ملازم حسین، اوہ وی اسلحہ بردار اے اور اوہ وی نال فائرنگ کر رہیا اے۔ اپنے ہی لوکاں دی فائرنگ نال بقول پولیس دے کہ اوہ وی زدے چ آ جاندا اے اور اوہ زخمی ہو جاندا اے شدید، تے بعد وچ اوہ وی دم توڑ جاندا اے۔ اچھا، اس واقعے دے وچ دو بندے زخمی ہوندے نیں۔ اک تے جیہڑے مقتول بابر اور صابر اے، اوہناں دا چاچا ہیگا جعفر حسین۔ جعفر حسین وی زخمی ہو جاندا اے۔ اک مریض جیہڑے اوتھے داخل سن، اوہناں دے لواحقین وچوں اک بندہ، یعنی اوہ بیچارہ مسافر سی، راہگیر سی، عام شہری سی، اوہ وی شدید زخمی ہو جاندا اے۔ اس توں بعد وارڈ دے وچ، ہسپتال پورے دے وچ بھگدڑ مچی ہوئی اے اور پورا ہسپتال جیہڑا ہیگا اوہ جنگ دا منظر پیش کر رہیا وے۔ خیر، 15 تے کال ہوندی اے۔ کال ہون توں بعد پولیس دے اعلیٰ حکام جیہڑے نیں اوہ موقع تے پہنچ جاندے نیں، جنہاں چ CCPO Faisal آباد وی پہنچ جاندے نیں، SSP operations اوہ وی پہنچ جاندے نیں تے دیگر متعلقہ حکام وی ہسپتال پہنچ جاندے نیں۔ جدوں ہسپتال پہنچدے نیں، نال ہی مقتول پارٹی دے وارثاں نوں اطلاع ہو جاندی اے پچھے پنڈ دے وچ کہ ایس طرح دا واقعہ ہسپتال دے وچ ہو گیا۔ جدوں اوہناں نوں اطلاع ملدی اے تے اوہناں دے وارث وی ہسپتال پہنچ جاندے نیں۔ عورتاں جیہڑیاں نیں اوہ رونا پٹنا شروع کر دیندیاں نیں، ظاہر اے، تے نال ہی اوہ احتجاج شروع کر دیندے نیں۔ ہن ایہہ احتجاج دی وجہ کی اے جی؟ احتجاج دی وجہ ایہہ وے، مقتول پارٹی دا کہنا اے کہ جدوں اسی تھانہ سول لائن گئے آں، اساں پولیس نوں جا کے دسیا وے کہ ساڈیاں جاناں نوں خطرہ وے، مخالف ساڈے تے حملہ ضرور کرن گے، اس واسطے سانوں سیکیورٹی دتی جاوے۔ اگر پولیس اوہناں نوں سیکیورٹی دیندی تے یقیناً شاید اس طرح دا ایہہ جیہڑا نتیجہ نکلیا وے، ایہہ نہ ہوندا۔ لیکن پولیس نے اوہناں نوں کوئی سیکیورٹی نہیں دتی، صرف ڈاکٹ بنان واسطے اک اوہناں اہلکار اوہناں دے نال بھیج دتا وے۔ خیر، اوہ ایہہ واقعہ ہو جاندا اے، اس توں بعد اوہ احتجاج کرنا شروع کر دیندے نیں۔ پولیس نال کافی دیر توں بعد، مذاکرات توں بعد پولیس حکام نے اوہناں نوں یقین دہانی کرائی کہ اسی تہاڈے جیہڑے ملزم نیں اوہناں نوں گرفتار کراں گے۔ اس توں بعد اس واقعے دا مقدمہ درج ہو جاندا اے، جیہدے ملزماں دے وچ نیں طاہر اسلم، انتظار عرف شاہد، بلال، ملازم حسین، گلفام تے علی احمد۔ اچھا، ایہناں چھ ملزماں تے مقدمہ درج ہوندا اے، جنہاں چوں اک ملزم جیہڑا ہیگا اے، اوہ تے اوتھے آپ ہی مر جاندا اے اپنے سنگیاں دی فائرنگ نال، ملازم حسین جیہدا ناں اے۔ باقی رہ گئے پنج ملزم۔ مزے دی گل ایہہ وے کہ ایہہ ہسپتال کوئی جنگل وچ نہیں، شہر دے وچکار ہسپتال اے۔ باہر وی پولیس بیٹھی ہوندی اے، روٹین وچ وی گشت تے وی پولیس ہوندی اے۔ اینی دیر فائرنگ ہوندی رہی اے، پولیس نہیں پہنچی۔ اچھا، اس توں بعد ایہہ ہویا جناب عالی کہ ملزم بڑے سکون نال اوتھوں فرار ہونے چ کامیاب ہو گئے نیں۔ ہن تک جیہڑیاں اطلاعات نیں، اوہناں دے مطابق ایہہ وے کہ اک ملزم وی پھڑیا نہیں گیا۔ ایہدا مطلب تے ایہہ ہویا کہ پاکستان دے وچ جیہڑا کوئی وی شہری اے، اوہ کسے جگہ تے وی محفوظ نہیں۔ میلیاں چ ماریا جا رہیا اے، مسجداں چ بندے مارے جا رہے نیں، ہائی ویز دے اتے بندے مارے جا رہے نیں، ہسپتالاں چ مارے جا رہے نیں، عدالتاں چ بندے مارے جا رہے نیں۔ سو ہر بندہ ایتھے غیر محفوظ اے تے یقیناً ایہدی ذمہ دار کون اے؟ ذمہ دار ایہدا متعلقہ ادارہ اے جیہدا ناں اے پولیس۔ خیر، پولیس نے اگر کردار ادا کیتا ہوندا تے اج ایہناں دو سکے بھراواں دی جان بچ جاندی۔ اک پورا ٹبر اجڑ گیا وے اس دشمنی دے وچ۔ اچھا، دسیا گیا کہ ایہہ جیہڑی دشمنی اے، ایہدے وچ پہلے وی بندے مرے ہوئے نیں، یعنی ایہہ دشمنی پرانی چلدی آ رہی اے، ختم نہیں ہو سکی۔ تو اج اوہدا نتیجہ ایہہ نکلیا کہ تن بندے ہور دو سکے بھراواں سمیت اس دشمنی دی نذر ہو گئے نیں۔ اچھا، ایہہ کیس جیہڑا ہے وے، ایہہ دوجی پولیس، پنجاب پولیس دا نہیں بندا، بلکہ چونکہ ایہناں سرکاری بلڈنگ دے وچ ایہہ حملہ کیتا وے، تو یقیناً ایہہ کیس بندا اے CCD دا، اور ایہہ CCD نوں ہی ریفر ہوئے گا۔ ہن ویکھنے آں کہ CCD ایہناں قاتلاں دے خلاف کی ایکشن لیندی اے اور مدعی پارٹی نوں کیویں تے کدوں انصاف ملدا اے۔ ملنے آں کسے اگلی کرائم سٹوری وچ، اودوں تیکر رب راکھا۔